تے بھائی میتھے رنج تے شروع توں راضی رہی۔ سداں رب دی ذات کناں تے، ودھی ہسڑ ہمیشہ بختاں دے، رہے نت حالات کناں تے۔ اور میری سک دی رڑھی ہوئی بھوئیں دی واصف، میری سک دی رڑھی ہوئی بھوئیں دی واصف، پئی ہک نہ جات کناں تے، جو میرا دیس چکا کے ساوݨ دی، وسی ونج برسات کناں تے۔ اور اقرار کرینا کاشف بھائی، اقرار کرینا بݨ گئی اے تیرے نال جدوکی ساجے۔ مدثر بھائی، اقرار کرینا بݨ گئی اے تیرے نال جدوکی ساجے۔ سکھی سمݨ کجا گل لا لئی اے، ساری عمر دے کاݨ ویاجے۔ اور تیرے حکم منیندیاں واصف دی جند ہو گئی مہݨیاں ہاجے۔ توں بے اعتبار دے سانگے چوں لدھا کی بدنامیاں باجے۔ اور استاد جی بالکل نہ جیہا ہک شعر ہے کہ جیویں ریت تے لکھیاں مٹݨ تے یکدم، جیویں ریت تے لکھیاں مٹݨ تے یکدم، تحریراں ڈھل نہیں گھتی۔ بھائی جہانگیر، کہ جیویں ریت تے لکھیاں مٹݨ تے یکدم، تحریراں ڈھل نہیں گھتی۔ انجے وانگوں یار تباہیاں تے تقدیراں ڈھل نہیں گھتی۔ اور دشمن دے ہتھ چوں نکلے ہوئے مڑ تیراں ڈھل نہیں گھتی۔ آپے لڑھ پئے واصف اکھیاں چوں میرے نیراں ڈھل نہیں گھتی۔ دوبارہ پڑھیا ہے۔ کیا بات۔ بھائی جہانگیر ہیرو، بھائی جہانگیر اسرار، عامر بھائی، کہ جیویں ریت تے لکھیاں مٹݨ تے یکدم، نازش بھائی، جیویں ریت تے لکھیاں مٹݨ تے یکدم، تحریراں ڈھل نہیں گھتی۔ انجے وانگوں یار تباہیاں تے تقدیراں ڈھل نہیں گھتی۔ اور دشمن دے ہتھ چوں نکلے ہوئے مڑ تیراں ڈھل نہیں گھتی۔ آپے لڑھ پئے واصف اکھیاں چوں میرے نیراں ڈھل نہیں گھتی۔ اور اوہدے لیکھ اچ واصف تاج محل۔ استاد جی، نواں جیہا شعر تہاڈے قدماں تے رکھنا کہ اوہدے لیکھ اچ واصف تاج محل، ساڈی قسمت وچ ہن کھولے۔ دوآ گھر صحرا دے وچ بݨیا، جتھے گرم ہوا دے جھولے۔ اور دینہہ رات گزرنا رو رو کے۔ اتے بھائی دینہہ رات گزرنا رو رو کے، ایہہ وی نیک چا چاڑھی ڈھولے۔ جو نت نت دی سیجل کر چھوڑن چا مڈھ پلکاں دے پولے۔ اور مینوں پک آ غربت اوکھیاں کرنا ہے مجبوریاں دے حالات اچ۔ اج لوگ پئے وکدن سستے بھا تے ضمیر بدلدا ہے رات اچ۔ اور نہ ویکھی لین زمانے دی، دل ومل پیا گل بات اچ۔ جو ہن واصف آن احساس ہویا ہے، بندہ رہے اپنی اوقات اچ۔ اور آخری شعر عاطف بھائی کہ تلی اڈن شریک دے سامنے موت اے۔ تلی اڈن شریک دے سامنے موت اے۔ کرو صبر تے کٹ بھکھ ننگ لو۔ سنجی غرض دیاں زنجیراں وچ جذبات نہ کہیں دے ونگ لو۔ اور لاہنے اگڑ تاں ویندن مر گیاں وی۔ مدثر بھائی، لاہنے اگڑ تاں ویندن مر گیاں وی، آہدا کوئی نہیں واصف ٹنگ لو۔ جو سائیں خود پچھ لیندن دفن توں پہلے، کسے جو کجھ لینا ہے منگ لو۔